فاضل ہوں کدے اپنے آپ نوں پڑھیا ہی نہیں، جا جا وڑدا مندر مسیتاں کدے من اپنے وچ وڑیا ہی نہیں، ایویں روز شیطان لڑنے کدے نفس اپنے نل لڑے نہیں، بلے شاہ آسمانی اڈدیاں پڑھنے جڑا کر بیٹھا انہوں پھڑیا ہی نہیں، جڑا کر بیٹھا انہوں پھڑیا ہی نہیں، رب رب کر دے بڈھے ہو گئے ملا پنجت سارے، رب دا کھوج قرآن نہ لبا اتے سجدے کر کر ہارے، رب تے تیرے اندر وسدا ایتے وچ قرآن اشارے، بلے شاہ رب نوں ملدا جیڑا یار تو تن منوارے، جیڑا یار تو تن منوارے، تو مار دے ہر شے یار اپنے تو جے جتنی عشق دی بازی، یار دے نام دی تو نیت کھلو جا تینوں آکھن عشق نمازی، تے تیرا یار کھڑے جے تو گھنگرو پالے، پاویں فتوے لاوے قاضی، بلے شاہ جگ رسدا رس جاوے پر اساں یار نوں رکھنا ہے راضی، اساں یار نوں رکھنا ہے راضی، این عشق دے محکمے میں گیا اگوں عشق نے میری دھنائی لٹ لئی، میں گیا سا عشق تو داد لیون اگوں عشق نے میری رسائی لٹ لئی،
عشق لٹدا ولیاں پیغمبراں نوں تے کئیاں بادشاہاں دی بادشاہی لٹ لئی اج تیرا کی لٹیا ہے بلیا ایس عشق خدا دے خدائے لٹ لے ایس عشق خدا دے خدائے لٹ لے ایس عشق خدا دے خدائے لٹ لے پنجے وقت نمازاں پڑھیاں تے تینوں لوکی آکھن نمازی جنگ کر کے مڑ جت گھر آیوں تینوں لوکی آکھن غازی چڑھ انصاف دی کرسی بیٹھو تینوں لوکی آکھن قاضی بلے شاہ تو کچھ بھی نہیں کھٹیا جے تو یار نہ کیتا راضی جے تو یار نہ کیتا راضی جے تو یار نہ کیتا راضی جے میں تینوں باہر ڈھونڈاں تے میرے اندر کون سمانا جے میں تینوں اندر ڈھونڈاں پھر مقید جانا سب کچھ تو ہے تے سب وچ تو تینوں سب تو پاک پچھانا میں بھی تو ہے تے تو بھی تو ہے ایتھے بلا کون نمانا ایتھے بلا کون نمانا ایتھے بلا کون نبھانا ایتھے بھلا کون نبھانا